گرامی قدر حضرات امام زین العابدین آپ وال بیکے تے کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا، فرمایا کیویں؟ کہنے لگا میں تخت تے بیٹھا، آؤ ویکھ تیرے باپ دا سر تھال وچ میرے سامنے۔ اذان جمعہ دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ۔ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم تے چپ کر۔ وہ چپ کیتا تے یزید نو فرمان لگیا تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید کہنے لگا نانا تے تو ہاڑا ہے۔ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا۔ کہنے لگا کیوں؟ فرمایا تو چاہتا سے اذان بند ہو جائے، حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرا مقصد ہار گئی تے حسین دا مقصد جت گئی۔ جب تک مسجد چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات محرم الحرام شریف دا ماہ مکرم تشریف لے کے آیا اور اہل سنت و جماعت نے عالم اسلام نے نباس رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ اقدس اپنی اپنی ارمغان نیاز پیش کی تھی۔ اسی بھی اسے ہی سلسلے نو جاری کر کے تھے امام علی مقام دی بارگاہ اپنی نیاز پیش کر رہے ہیں، نیاز مدیاں پیش کر رہے ہیں، سائیں قبول فرماون۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، اشارے نے اج تک سنیا کہ امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا، سجدہ زمین تے کیتا، قرآن نیزے دی نوک تے پڑھیا۔ گرامی قدر حضرات اسی فجر دی نماز پڑھنا آئیے تو ظہر تک گھر چلے جانے اسی ظہر دی نماز پڑھنا آئیے تے اثر تک گھر چلے جانے اثر پڑھنا آئیے تے مغرب تک گھر چلے جانے اسی مغرب پڑھنا آئیے تے عشاء تو پہلے پہلے گھر چلے جانے او دی قدرت نو منظور سی کو ایک انجدہ بھی ساجد تے انجدہ بھی عابد آوے جڑا آوے پر جاوے نا۔ کربلا جو حسین نے عرض کی تھی یا اللہ او نمازی میں بڑھا گا، میں سجدے چ اپنی جان قربان کر دے گا۔ کون ہے والی نے فرمایا جڑا جس حالت چ دنیا تو جاوے گا قیامت نو اسے حالت جی اٹھے گا۔ سنی ماما دے پتروں کیسا منظر ہوئے گا محشر دے میدان لوگ قبران جو اٹھن گے حسین سجدے جو اٹھے گا، لوگ قبران جو اٹھن گے میرا حسین سجدے جو اٹھے گا۔ امام علی مقام نے سجدے اپنی جان اپنے مالک جو سپرد کی تھی۔ یزیدیاں نیودے دی نوک تے جدو آپ دا سر اقدس رکھیا نا اس ویلے امام علی مقام نے قرآن مجید دیاں جڑی آیات پڑھیاں ان آیات جو میں ایک آیت پڑھی۔ اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ۔ اللہ فرماتا ہے کہ اے نہ سمجھیا کہ جو ظالم پہ کر دینے اللہ او دے تو بے خبر ہے۔ فرمایا رب جانتا جو ظالم پہ کر دینے اللہ بے خبر آئے۔ یزیدیاں نے ظلم دی انتہا کر چھڑی تے حسینیاں نے صبر دی انتہا کر چھڑی۔ وہ ظلم کر کے تے گناہ کما دے رہے، وہ صبر کر کے ثواب کما دے رہے۔ میدان کربلا دو کردار سامنے ایک یزیدی کردار تے ایک حسینی کردار۔ یزیدی کردار ظلم دا نام ہے، بربریت دا نام ہے۔ یزیدی کردار رسول عربی صلی اللہ علیہ وسلم دی دین دیا حدن پامال کرن دا نام ہے۔ تے حسینی کردار محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین دیا رکھیاں دا نام ہے۔ گرامی قدر حضرات سب کا جمعۃ المبارک نو آپ احباب نے امام علی مقام دی شہادت سماعت فرمائی۔ آج میرا دل کر دے کہ میں
اس شخصیت کا ذکر کرا جن نے واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھ کے تے امت نو سنایا. اس شخصیت کا نام ہے امام علی مقام دے ایک ہی بیٹے جڑے کربلا تو واپس آئے. انہاں دا نام ہے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ. اج میرا دل کرتا ہے امام زین العابدین دی بارگاہ اقدس وچ آرمغان پیش کریے تے نالے واقعہ کربلا تو بعد واقعات عرض کریے. حضرت امام زین العابدین و زین العابدین اس واسطے کیا جاتا ہے کہ آپ ایک دن نماز پڑھ رہے تو شیطان سپ دی شکل لے کے آیا. انہیں نماز دے دوران کئی مرتبہ آپ دے پاؤں دا انگوٹھا مبارک اپنے منہ چ ڈال لیا کہ یہ نماز توڑ دے ون. مگر حضرت امام زین العابدین نے نماز نہیں توڑی تے آپ نے بالکل بڑے دھیان نہ نماز پڑھ دے رہے, خشوع تے خضوع نہ نماز پڑھ دے رہے, یکسوئی نہ نماز پڑھ دے رہے. شیطان نے جڑے بل 3 بار حرکت کی تھی. آپ نے جدو سلام پھیریا تے ڈنڈا پکڑ کے شیطان دے پیچھے دوڑے. شیطان دوڑ دے تے نالے کہندا زین العابدین زین العابدین زین العابدین. گرامی قدر حضرات, اس دن تو حضرت امام زین العابدین دا نام زین العابدین مشہور ہو گیا. حضرت امام زین العابدین سجاد بھی کیا جاتا ہے, آپ نے بیمار کربلا بھی کیا جاتا ہے. کربلا دے میدان ابن سعد دے مطابق آپ دی عمر تقریباً 11 سال سی. دیگر محدثین نے بعد نے 13 اور بعد نے 23 سال لکھی ہے. گرامی قدر حضرات, واقع کربلا چ ایک ہی شخصیت امام علی مقام دے بیٹیاں چو بچ کے آئی, وہ امام زین العابدین نے. میدان کربلا چونکہ آپ بہت بیمار سن, چمڑے دے بستر تے 3 دن بے ہوش رہے. پیاس, شدت گرمی دی, بھوک دی شدت, غمہ دی شدت, سب کچھ برداشت کیتا. امام زین العابدین نے سارے دکھ برداشت کیتے جڑے واقع کربلا تو پہلے بھی سن تے واقع کربلا دے وچ بھی سن تے واقع کربلا دے بعد بھی سن. ساڈے کول 2 چشمدید گواہ نے واقع کربلا دے, ایک امام زین العابدین تے ایک حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہا رضی اللہ تعالی عنہا. گرامی قدر امام زین العابدین ایسے زین العابدین نے, عابدین دی زین, عابدین دا حسن, کہ امام زین العابدین ایک دن نماز پڑھ رہے کہ اچانک گھر نو آگ لگ گئی. سارا محلہ کٹھا ہو گیا تے لوگ آگ بجا رہے تے آپ نماز پڑھی جا رہے. لوگ نالے آگ بجا دے نالے آوازہ دے کے کہتے ہیں یا ابن رسول اللہ, یا ابن رسول اللہ, یا ابن رسول اللہ, اے رسول اللہ دے بیٹے, اے رسول اللہ دے بیٹے, اے رسول اللہ دے بیٹے. مگر آپ نے دھیان کیتا ہی نہیں, نماز پڑھ دے رہے. جدو سلام پھیرے آ تے آپ نے گھر دی چھت وال بیکھیا تے فرمایا ایک گھر نو کی ہویا ہے؟ لوگاں آکھیا حضور آگ لگ گئی, اساں بجائی تے بڑیاں وعدہ دیتیاں, تساں سنی نہیں. تے آپ مسکرا کے فرمان لگے جدو تسی اے اگ پہ بجان دے سو, میں دوزخ دی اگ پہ بجان دا سا, میں دوزخ دی اگ بجا رہا سا. او امام زین العابدین پڑھا جے سبحان اللہ, اور اچھا بولو, کوئی زور نہیں لگا رہے, تسی زور لگا کے بولو. میں بڑھا ہو گیا تو ان تقریرہ سنا وہ بیلی میرا تصویر کھچ دیا, میں نے کہنے دیا سیاسی صاحب دعا کرو تسی بڑھے نہ ہو, وہ اسی تو انہوں بڑھا نہیں ویکھ سکتے. تو میں آکھے بھائی ہوں تے ہو گیا, ہوں تے الحمدللہ اللہ کریم دے فضل نال عمر گزر گئی, سائیاں دی نام جپ دیاں الحمدللہ. جگراتے سفر انسان نو بڑھا کر دیں دن, مگر تساں سبحان اللہ روند والی فرمائیے. میں تقریرہ سنا بڑھا ہو گیا, پر تسی سبحان اللہ جنی میرے والی آکھ دے. اچھا بولو سبحان اللہ, چلیے مدینے. ہاتھ اپنا بھی چکنا تے نال دے دا بھی چکنا تے اچھا بولنا سبحان اللہ. یا اللہ جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا نمازی ہو جاؤ ہے, جیڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاؤ, جیڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے, جیڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب امام حسین دی زیارت نصیب ہو جائے. ماشاءاللہ ماشاءاللہ. نوجوان امام زین العابدین نماز پہ پڑھ دے نہیں, آپ دے بیٹے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ آپ بچپن رڑ دیا کنویں چ جا کے ڈگ پے. امام باقر دی امی جان حضرت امام زین العابدین دی بیوی شور مچا دیاں نے, عرض کر دیاں نے یا رسول اللہ دے بیٹے پتر کنویں چ گر گیا جے, پتر
کھوئے چ گر گیا جے پتر کھوئے چ گر گیا جے حضرت امام زین العابدین نماز پڑھ دے رہے جدو سلام پھیریا تے بیوی نو فرمان لگے شور کیوں کر رہی ہیں کہن لگی میں عرض کر دی سا امام محمد باقر کھوئے چ گر گئے امام زین العابدین کھوئے دے کنارے کھڑے ہو گئے اپنے پتر نو کھوئے چوں نکالیا ماں بے قرار رہ گئی امام محمد باقر دا لومی گلا نہیں ہویا امام زین العابدین بیوی نو فرمان لگے کہ تیری سن لیندا گھاٹا پہ جانا سی نہ سودا ہی اودے نال پیا کردا سا جیڑا گھاٹے پینی نہیں میں سودا ہی اودے نال پیا کردا سا سارے بولو اکھ دی ٹھنڈک دل دا چین ہاتھ نہیں سارے چکے اکھ دی ٹھنڈک دل دا چین سبحان اللہ امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک دن سیر کرن گئے آپ نے کھانا بنوایا جنگل چ دسترخوان لگوا کے آپ سارے کٹھے ہو کے کھانا پہ کھان دینے جنگل دا جانور ہرنی گزری امام زین العابدین نے فرمایا جا ساڑھے نال بے کے کھانا کھا لے ہرنی آکے آپ دے قریب بیٹھ گئی ہرنا دا ٹولا آکے بھی بیٹھ گیا امام زین العابدین انہا ہرنیاں دے نال گلاں پہ کر دینے دوستہ نے آکھا اللہ جی پالا سنیا سی اللہ دے نبی سلیمان علیہ السلام جانوراں دی بولی سمجھ دے سن عرض کی دلا جی پالا انہا ہرنیاں دی بولی تو انہوں کیویں ہوں دی ہے ہس کے فرمان لگے تو کی دے ہرنیاں دی گل کر دے ہو نہ اس محمد دو دران جیڑے پتھران گلاں کر دے رہے جیدہ کلمہ پتھر پڑھ دینے میں اس محمد دا دو تراوا میری ملت نوجوانوں او امام زین العابدین واقع کربلا دے بعد اس زین العابدین نے جڑا وقت مدینے گزاریا او مدینے دے بار کلی پئی میں الحمدللہ او مکان ویخ کے آیا جڑا امام زین العابدین نے واقع کربلا تو بعد مدینے آ کے بنایا سی ساری زندگی آپ نے اس مکان چ گزاری ساری زندگی گزاری مدینہ طیبہ چ گزاری نا تے ساری زندگی ٹھنڈا پانی نہیں پیتا کسی ایک دن عرض کی تھی حضور ٹھنڈا پانی کیوں نہیں پیتے تو لوگ کے فرمایا ٹھنڈا پانی بیکھاں تے ابو یاد ہوں دے بابا یاد آن دے جنہ واقع کربلا اکھا نال بیکھیا سی نا آج 1500 سال بعد کوئی خطیب واقع کربلا سناوے تو لوگ اندیاں چیخاں نکل دیا سوچو جڑا زین العابدین اکھیں ویکھیا سارا واقعہ حضرت ام فروا امام قاسم دی امی جان حضرت امام حسن دی بیوی واقعہ کربلا تو بعد ساری زندگی کسے درخت دی چھاویں نہیں بیٹھ گیا گرمی ویچ بھی دھوپے بیٹھ دیا سن کسے عرض کی تھی حضور تسی سیدہ کیوں نہیں چھاویں بیٹھ گیا فرما دیا چھاویں کھانتے قاسم یاد آؤں گا دھوپے شہید ہو جاسی انہاں ماما نے ٹھنڈے پانی پینے چھوڑ دیتے انہاں ماما نے چھاویں بہنا چھوڑ دیتا جنہ واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھیا سی گرامی قدر حضرات ایک او واقعہ کربلا جڑا امام حسین نے ویکھیا پر اج میں او واقعہ کربلا سناواں لگا جڑا امام علی مقام دے بعد آپ دے پتر زین العابدین تے سیدہ زینب نے ویکھیا امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے کئی گھوڑے سوار امام علی مقام دی لاش مبارک تے دھڑا دیتے انہاں گھوڑے نے اپنے پیران دے ٹاپاں دے نال امام علی مقام دے جسم دی ہڈیاں مبارک بھی توڑ دیتی ہیں امام علی مقام دا سر اقدس جدو شمر دے خولی نے اتاریا نا تے سر اقدس نو نیزے دی نوک تے راکے تے ایک دوسرے بل سٹ دینے گرامی قدر حضرات او منظر بھی سیدہ زینب نے ویکھیا تے سکینہ نے ویکھیا امام علی مقام تے پتر حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ کو کسے پوچھے حضور کربلا دے میدان چ امام حسین دے جسم تے کتنے زخم لگے سن کو کہندا 72 کو کہندا 82 کو کہندا 103 تو تسی دسو کتنے امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل جے نہ ہی پوچھے انہیں عرض کی سونےو تسی نہ دسو تے کون دسے گا امام زین العابدین دے
اس شہزادے نے فرمایا میرے دادے حسین نو کربلا اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے، صرف وہ زخم نہیں سن جڑے نظر ہی آ رہے سن، جو بھی زخم سن جڑے حسین دے اندرونی زخم سن، وہ پتران دے بھی زخم، یار اپنے بھانجیاں دے بھی زخم، بھتیجیاں دے بھی زخم تے ویراں دے بھی زخم، مدینہ چھوڑن دا زخم، انہوں سکینہ روندی ویکھ کے زخم، انہوں اپنی بہنہ پردہ دار اے دشمنان دے سپرد تے انہوں دے وچ رکھ دیا تے چھوڑ کے جاندیاں دا دکھ۔ گرامی قدر حضرات، امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دے بعد یزیدیاں نے میرے امام دے خیمیاں نو اگاں لگا دیتیاں، مال نو مال غنیمت سمجھ کے لٹ رہے۔ حضرت سیدہ سکینہ خیمے دے قریب کھڑیاں، ایک یزیدی ظالم گزردہ حضرت بی بی سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا۔ حسین دی بیٹی دے کنہ جو خون دا فوارہ نکلیا، دوڑ کے سکینہ حضرت سیدہ زینب دے خیمے وچ گئی۔ تڑپ جاؤ گے گل سن کے، واقع کربلا دے وچ جدو سکینہ سیدہ زینب دے خیمے چ روندیاں گئیاں، اس ویلے سیدہ زینب عصر دی نماز پہیاں پڑھ دیاں سن۔ نہیں سمجھے؟ سامنے ویر دی لاش تے گوڑے پہ دوڑ دے، پترہ دی لاشاں خیمے چ پئیاں نے، ویرہ دی لاشاں ادھر پئیاں نے، بتیجیاں دی لاشاں ایک سائیڈ تے پئیاں نے۔ سیدہ زینب کی کر رہی ہے نماز پہ پڑھ دیئے، ادھا ویر ترواراں دے سائے تھلے نماز پڑھ گیا، اور لاشاں چ بیٹھ کے نماز پہ پڑھی جان دیئے۔ امام زین العابدین فرماتے نے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریا اسی مکے گئے، مکے تو اسی کربلا گئے، قربانیاں دے کے قید ہو کے اسی کوفے گئے، اسی کوفے تو قید بچو نکلے، تے فرماتے نے اسی قیدی بن کے یزید دربار ملک شام دمشق وچ گئے۔ آپ فرماتے نے دمشق چو یزید دے قید خانہ چ جان چھٹی، تے ٹورے ٹورے پھر کربلا آئے، آکے لاشاں دفن کی دیاں، تے 6 مہینے بعد مدینے آئے، تے آپ فرما دے نا 6 مہینے چینے دکھاں دے باوجود پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں بیکھ گیا۔ آج کربلا والے دا پیغام، سیدہ زینب اثر دی نماز پڑھ رہی ہیں، آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ کہنے لگی پھپھی اماں او دیکھو ایک یزیدی میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے، خون دا فوارہ نکلیا نا۔ سیدہ زینب ادھر ویکھیا تے ایک عورت پانی دا پیالہ لے آئی، انج کر کے پیالہ کہنے لگی سیدو اب میرا پانی قبول کرو۔ سیدہ زینب نے پہلے سکینہ نو سینے لگایا، تھپکی دے کے فرما دیا بیٹی تھوڑے دے ہن اور صبر کر لے، ویکھی قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بڑھتی رہے گی۔ سکینہ تھوڑے جے اور صبر کر لے۔ ادھر عورت نے پیالہ پیش کیتا تے کہنے لگی سیدو پانی قبول کرو۔ سیدہ زینب نے پانی ویکھیا رو کے فرما دیا نے بی بی پانی لے جاؤ، فرما دیا نے بی بی جدا انج دا ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے، اس بین کھلو پانی نہیں پیتا جاندہ۔ عورت کہنے لگی سیدو میں کوئی بیگانی تے نہیں، کربلا دے پہلے شہید ہور دی بیویاں، وہ اپنا خون دے کے کربلا حصہ پا گیا ہے۔ سیدو میرا پانی قبول کرو، میرا کربلا جیسا پہ جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے نوجوانو حضرت امام زین العابدین دے خیمے جی آ گئی، فرما دیا میں پترا اٹھی یتیم ہو گیا ہے۔ زین العابدین دے لبانوں پیالہ لگا دیاں، زین العابدین نے پیالہ اٹھا کے عرض کی تھی اے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں؟ فرما دیا میں اکھاں کھول تیری پردیسن پھپھو آئی۔ زین العابدین نے فرمایا پھپھی اماں تُسا پانی پیتا یا نہیں پیتا ہوں؟ فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے۔ کہنے لگے پھپھی اماں تے پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیوں۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبان لگایا، فرما دیا نہیں سکینہ بیٹی تو پانی پی لے۔ سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دیوں، او گرمی چے بیٹھے پیاس بھی لگی ہے، انہاں ریگت دے ریگستان سے اندر 3 دن دی پیاس، پانی دا پیالہ بھی آ گیا، سید پانی نہیں پہ پیندے۔ سیدہ سکینہ عرض کی تھی پھپھی اماں
میرے ویر زین العابدین نو پلا دے فرما دیا میں لے کے گئی صاحب وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پیالہ پھڑیا کربلا دے میدان ول دوڑ پئی سیدہ زینب فرما دیا نی سکینہ نی بیٹی کتھے چلی مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اصغر نو پلان چلی تے میرے نال بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی رین تے ڈل گیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی نیازہ فرما دینے طاقت ہوندیا انہا زور نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ڈریں گے دین دنی دے سائی سیدہ زینب سکینہ نوجوانوں سیدہ زینب سکینہ نے چکے اپنے خیمے چلے آئی تھپکی دے کے فرما لگی سکینہ بیٹی صبر کر سکینہ پاپا پاپا کہہ کے رو رہی ہے نوجوانوں ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا آؤ میں تو انہوں دساں کربلا جو 10 محرم دی شام کی میں گزری امام علی مقام دے بعد اور رات کی میں گزاری گئی سیدہ زینب فرما دیا جب میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا چانک میں غور کی تاکہ کدھر سکینہ نظری نہیں آ رہی سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں پر سکینہ نظری نہ آئی تے سیدہ زینب فرما دیا در شاہ دا ویلا ہو گیا کہ رات گہری کربلا دے میدان چ ہو گئی تے آپ فرما دیا میرا دل ڈولے کہ میرے حسین دی بیٹی سکینہ کتھے گئی سکینہ کتھے گئی اولادہ والے ہو شام ہو جائے نا تے بچے گھر نہ ہون تے ماں پیاں نو فکر لگ جاندیاں نے تے واقعہ کربلا ہوئے تے سیدہ سکینہ نو حضرت بی بی زینب ڈھونڈ دیا ہون تے روندیاں نے سکینہ کتھے گئی نوجوانہ فرما دیا جڑے ویلے رات گہری ہو گئی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو آوازہ دے رہی ہوں اچانک فرما دیا میں خیال آیا فرما دیا میں کربلا دے میدان والا دوڑی لوگ کھلے جا پھٹ جاندہ ہے سیدہ فرما دیا میں ویکھے آؤں سکینہ نے امام حسین دیا لتانوں جو پھوارے آئے تے نکی جی سکینہ بابا دے قدمہ چلٹی ہے سیدہ زینب دوڑ کے آیا فرما دیا نی سکینہ نی دیئے تھے کی فکرنی سکینہ کہنے لگی پھپھی اماں ابو دے سینے تے سون آئی سو فرمایا نی سینے تے سون والی ہے آج قدمہ جی کیوں لیٹی ہے کہنے لگی پھپھی اماں ایران سینہ چلنی ہو گیا ہے سینہ کدھرے نظری نہیں آیا میں بابا دے قدمہ چی لیٹ گئی ہوں سیدہ زینب چک کے خیمے والا کے جا رہی ہوں سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے چی پھر جاواں یہ وعدہ کرو روز سینے تے سلون آیا کرو گے امام علی مقام دی لاش تڑپ گئی انشاءاللہ مرنا اوہ پیر کسے دے تینا خون نمانیاں دینا جس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوان رات گزر دی جا رہی 11 محرم دی رات ہے سیدہ زینب سکینہ نو تھپکی دے کے سلا رہی ہوئی جڑے ویلے ادھی رات دا ویلا ہویا ہوئی اے لمبی رات دی چھوڑے
والی تے گزری سے پریاں دی خبر لیا میں کون محمد اے سجنا دور گیا دی گیارہ محرم دی رات ادھی رات دا ویلا تے سیدہ زینب فرما دیا اچانک مینوں خیال آیا اے جنگل بھی ابان کوئی جانور آ کے ساڑیاں لاشاں نو کدھرے کوئی بے ادبی نہ کر دے سیدہ زینب نے تلوار پکڑی امام حسین دی تے آپ آئیاں واقع میدان کربلا دے اندر تے آپ نے ساری لاشاں کٹھیاں کیتیاں اس بی بی دا حوصلہ ویکھ ایک کمیت ہوئے نا گھر وچ تے کئی دن گھر والے ڈر دے رہندے نے او دے بیڑے چ 72 لاشاں دا ڈھیر ہے عورت ذات سر نیزے دیا نوکاں تے سامنے نے ہر پاسے خون بکھرے ہے تے سیدہ زینب پترا دیا تے ویراں دیا لاشاں پیا کٹھیا کر دیا نے لاشاں کٹھیا کر کے نا تے تلوار پکڑ کے تے ایسرا پیرا پیا دے دیا نے اچانک فرما دیا میری نگاہ اٹھی تے میں ویکھا او دور ایک شتر سوار آ رہا ہے آپ پکار کے فرما دیا وے آن والے آ بے ذرا دھیان نہ لاویں اگے مدینے دے شیر ستے ہوئے نہیں اگے مدینے دے شیر ستے نہیں او آن والا آیا تے انہیں پوچھا جی او دو لاشاں کی دیا نا رو کے فرما دیا میں پردیسن دے پتران دیا لاشاں ہیں انہیں پوچھا او دو لاشاں کی دیا نا فرما دیا میرے ویر حسین دے پتران دیا لاشاں نے انہیں پوچھا او کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دیا میں دکھی دا ویر حسین ہے انہیں آکھیا او جڑا مدینے والا حسین ہے فرما دیا کدے ہوندہ سی مدینے والا ان تک قیامت تک کربلا والا حسین بن گیا ہے کربلا والا حسین بن گئے آن والا ٹوریا تے آواز دے کے فرما دیا جان والے جاندی والی دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ زینب وے کے حیران گئی ہیں تے میرا نانا کملی والا ہے تے نانا کملی والے آئے میرے آقا علیہ السلام نے اس ویلے چہرے تو نقاب ہٹا کے فرمایا تُد غریب دا نانا بچڑی میں تیرا پیرا ویکھن آیا اکھیا اس ویلے کتھے سا نانا جدو اصغر گیا تر آیا نانا جانو اس ویلے کتھے سو کیوں نہیں آئی امتحان ڈاڈا سی نا وہ پاس ہو گئے کیونکہ انہیں ٹویشن محمد تو پڑھی سی نا وہ پاس ہو گئے ڈے بڑے امتحان جو اور رات کی میں گزری یا زینب جان دی ہے یا خدا جانتا ہے وہ بڑی اوکھی رات سی نبی کریم دے گھر والے تھے 11 محرم دی رات گزری تے 11 دے دن آیا نا تے ظالمہ یزیدیہ امام حسین دے کو اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے سالن بنا کے نا تے سارے لشکری آ کے تے کھانا کھاوا لگے این جدو کھانے دا ویلا آیا تے سارا سالن خون بن گیا ایک یزیدی اٹھ کے امام زین العابدین نو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا ساری محنت ضائع کرا دیتی تو سانو دسے نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا ساڈا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن پکایا صبح دی محنت کر رہے تھے دوپہر ہو گئی ہن کھان دا ویلا آیا تے سارا سالن ہی خون بن گیا آپ نے فرمایا او ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے سی امام زین العابدین دی چیخ نکل گئی کہندا رونا کیوں میں فرمایا ظالمہ اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینے آیا سی تے میرا ویر اکبر مدینے آیا سی آپ نے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا فرمایا ہن رب دی قدرت دے اصول بدل گئے ہن انج ہوئے گا کہ رب کائنات نے ہن دسیا کہ ہن حسین دا تے کوئی جانور بھی ذبح نہیں ہونا ہن ذبح ہوندیاں باریاں تہاڈیاں آ گئیاں فرمایا ساڈے امتحان مک گئے تے تہاڈے شروع ہو گئے جے تیاری کر لو گرامی قدر حضرات 11 12 13 محرم تک یزیدی میدان کربلا چ رہے ان لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں پر امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری آ رہیاں دفن کرن دی اجازت بھی نہیں دے رہے جنازہ بھی نہیں پڑھن دے رہے لوگو غریب تو غریب بندہ بھی مر جائے نا 4 بندے جنازہ دا کندھا دے تے آ ہی جاندے نے یارو غریب تو غریب بھی مر جائے رات نو دے گھر لوگ افسوس دے نال افسوس کرن والا بھی کوئی نہیں سیدہ زینب نے پتہ نہیں راتاں کی میں گزاریاں جدو ٹرے نا واقعہ کربلا دے بعد جدو قیدی بنا لیا گیا ابن سعدی آواز آئی اے حسین دیاں بہناں نو قیدی بنا لو زین العابدین نو قیدی بنا لو امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں ڈالیاں نا نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب
तन बन के शाम वाले जदों चली कब गया सी अरश खुदा दा नाले कबर रसूल दी अली इमाम ज़ैनुल आबिदीन नेज़ा पकड़ा दिता गया उदे इमाम हुसैन दा सर अक़दस बाप दा खून पुत्र दे चेहरे ते पेड़े गदा एक हाथ झूठा दी मुहार पकड़ा दी गई इमाम ज़ैनुल आबिदीन कदे अपने बाप दे सर वाल वेखदे ने कदे नबी दियां धियां पीछे कैदन वेखदे ने नाले अखां च अथरू ने नौजवान 13 साल दी उम्र दुख वड्डे आ गए इमाम ज़ैनुल आबिदीन रोंदे जा रहे सैयदा ज़ैनब फरमा दिया मैं पुत्रा इन्हां ज़ालिमां नूं कह जरा लाशां कोलों गुजरिया जे मैं जांदी वारी वीर वेख जावां जेड़े वेले इमाम हुसैन दी लाश मुबारक कोलों गुजरे सैयदा ज़ैनब दी चीख निकल गई रो के फरमा दिया वीरा उन्हें गल्लां कयामत नूं नाने खुली करांगे मैं मदीने जाऊं के तेरे दुखड़े नाने नूं सुनावांगी नौजवानों जेड़े वेले काफिला टुरिया करबला दे मैदान च इमाम अली मुकाम दे पुत्र ने वेखिया एक कसाई बकरी पिया ज़बह करदा है बाजार च गुजरदियां फरमान लगे ओ कसाईया इहनूं पानी पिलाए कि नहीं पिलाया ओ कहन लगा जी मैनूं मसले दा पता है जानवर नूं ज़बह करिए पहले पानी पिला लईदा इन्हूं पानी भी पिलाया है पट्ठे भी पाए हैं इमाम ज़ैनुल आबिदीन फरमांदे ने ओ कुफियो किड्डे ज़ालिमो जानवरां नूं पानी पिला के ज़बह कर दे हो सानूं प्यासा ही ज़बह कर छड़िया प्यासा ही ज़बह फरमाया सानू प्यासा ही ज़बह कर छड़िया इमाम ज़ैनुल आबिदीन एक बाजार च गुजरे ते कदे बाप वाल वेख के रोंदे ने ते कदे फूफो वाल वेख के रोंदे ने एक बाबा करीब आके कहंदा पुत्रा क्यों रोना आपने फरमाया बाबा मेरी हालत नहीं वेखदा मैं अजे भी ना रोवां ते बाबा कह लगा पुत्र तू को कल्ला कैदी ते नहीं ना होया तेरे तो पहले रब दे नबी यूसुफ भी कैदी होए सन आपने फरमाया बाबा मेरी ते यूसुफ दी कैद विच फर्क बड़ा है कह लगा किवें फरमाया यूसुफ अलैहिस्सलाम अपने बाप तो बिछड़े सन ते ओ कैद विच गए सन आपने इरशाद फरमा पर 40 साल बाद बाप ते पुत्र दी मुलाकात हो ही गई सी फरमाया पर मेरा बाप ते मैनूं क़यामत तक जुदाइयां देगे बाबा कह लगा रोना क्यों है पुत्रा रो ना इमाम ज़ैनुल आबिदीन फरमाते ने वब यद्दत आईना आपने फरमाया कुरान ते कहंदा याकूब दा एक यूसुफ बिछड़िया ते याकूब ने रो रो के अखा ही नबी ना कर लिया ते रो के फरमाते ने ओदा एक यूसुफ बिछड़िया मेरे सारे यूसुफ भी बिछड़ गए ने मैं अजे भी ना रोवां मेरे सारे यूसुफ बिछड़ गए ने नौजवानों काफिला टुरिया मैं केड़ा केड़ा रंग देवां इमाम ज़ैनुल आबिदीन रज़ी अल्लाह तआला अन्हु ने वेखिया कूफे दा बाजार यजीद ने ऐलान करा दिता कि कोठियां ते चढ़ के तमाशा वेखो उन्हें ये नहीं दसिया कि नबी दे घर वाले ने इमाम हुसैन दी आल आ रही नहीं उन्हें आख्या माज़अल्लाह मेरी हुकूमत दे बागी आ रहे ने कैदी बन के आ रहे ने कोठियां ते चढ़ जाओ ताकि लोगों को पता होवे जेड़ा यजीद दी मुखालफत करेगा यजीद ओदा आ हाल करेगा सैयदा ज़ैनब पर्दा करके ऊंट ते बैठियां ने ते सैयदा ज़ैनब दी गोद विच हज़रत सकीना ने हुण तवज्जो ना गल सुना किसी ने ना इस तरह करके ते मुट्ठी भर के ना ते छुहारे खुश्क खजूरा सटियां एक खजूर आके ते सैयदा ज़ैनब दी गोदी च डिगी पता नहीं किन्ने दिनां दी भुखी सी सकीना उन्हें इस तरह करके ओ खजूर उठाई ते मुंह च डाली ना ते सैयदा ज़हरा मुंह च उंगली डाल के सकीना दे खजूर कढ लई ते खजूर सट के फरमांदी है सकीना बेटी देखी किधरे सदका ही ना होवे असी सैयदा साडे ते सदका हराम है असी सदका नहीं खांदे सारा जग साडे सदके ते पलदा है थोड़ा जा काफिला के टुरिया ना अचानक एक मकान चो एक माई वडेरी जे निकली और लाठी पे टेकदी ते कमर झुकी माई दी ते एक हाथ दे उत्ते रोटी दा टुक्कर रखे दो ते
روٹی دے ٹکر سامنے کر کے کہنے لگی بیٹی زینب سیدہ زینب نے کہنے لگی تو پردیسن لگنی ہے تے قیدن تے بھوکی لگنی ہے روٹی کھا لے ہن تڑپ جاؤ گے کل سن کے او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر انسان سی جڑی تیڑی وڈی سخیہ سی کہ او دے بوہے تے ہر ویلے سوالیاں دیا کتارہ رہ لیا ایک دن امام حسین ورگے سخی نے بھی آکے آکھیا بہنا تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا میں نے انج لگ دا رب میں نے دن دا ہی بندن واسطے ہوئے او جڑی آپ بڑی بڑی سخیہ او دے بارگاہ وچ 2 سکی روٹی دے ٹکر مائی لے کے آئی تے کہنے لگے بیٹی پانی پی لے سیدہ زینب ہٹا کے تے فرما دیا اماں سی صدقہ نہیں کھاندے تے بیکھی کدھر صدقہ ہی نہ ہوگے مائی کہہ لگی صدقہ نہیں ہدیہ لے کے آئیاں سیدہ زینب فرما دیا اماں سی منگن والے نہیں اسی ونڈن والے تے آپ نہ کہہ کے ٹوریاں تے مائی کہہ لگی بی بی تو کون ہے سیدہ زینب فرما دیا نے اماں جڑے پردیسی ہوں تے کہہ دی انہوں نے دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھیا میں نے تیرے جو مدینے والی فاطمہ نظر پہ ہوں دی اجیلے مہیلیاں دے بعد جدو پردیساں جمع دیا آئی سیدہ زینب چیخ مار کے رو گئیاں فرما دیا اماں دس تو مدینے والی فاطمہ مکھی میں جون نہیں آئی کہنے لگی میں سیدہ زہرا دے گھر نوکرانی رہی ہوں میں انہاں دے برتن دھوندی رہی ہوں فرما دیا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساؤں اے سیدہ فرماؤں لگیاں بی بی کتھو دے رہنا والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں کوفے دا نام سن کے محمدی بیٹھی رو گئی میں پوچھیا سیدہ روندیاں کیوں فرمان لگیاں بی بی کدے بیل آئے گا تیرے کوفے دیاں گلیاں جو کہ قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نو پانی پلا دیویں تے ہویا تے روٹی کھلا دیویں آج روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے آئیاں سیدہ زینب فرما دیا ماں کوئی ہو رہے گل سناؤ کہنے لگی سیدہ زہرا دی نکی جی بیٹی زینب سی لوریاں دین دی رہی ہوں سیدہ رو کے فرما دیا ماں تیرے والے بیخ میں ہوں زینب آئی دیاں چیخاں نکل گئیاں کہنے لگی ربا کیڑے ویلے بخائنی نبی دیاں تھیاں بازاراں چکے دیوان کے گزر رہی ہوں جنہ در نام بھی کدے کسے نے شرما تے حیاواں دی وجہ تزارہ جنی سی لے آؤ کہ رو کے کہنے لگی سیدہ میرے لی دعا کر دے سیدہ جولی پھیلا کے عرض کی تھی ربا انہیں کوفے دے بازار جو سانو اپنا پرونا بنائے جدوں میں شہزہ بازار آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے اس ویلے چیخ ماری تے سیدہ زینب دے قدمہ چی ڈگی تو دی روح پرواز کر گئی ملک جنہ تھی شرما کر دیتے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جھائیاں نوجوانوں مولا علی اینا بازاروں چو کوفے آئے نا تے ایسے کوفے دے بازار چو مولا علی خلیفۃ الرسول بن کے گزرے تے سیدہ زینب اپنے ابو نے شہزادی بن کے گزریاں سن تے لوگاں نے پھلا دیا پتیاں سٹ کے استقبال کیتا آج بازار بھی ہوئے تے زینب بھی ہوئے پر لوگ آج چھوارے تے کھجوراں پہ سٹ دے رہے ترس کھا کے سیدہ زینب آج شہزادی نہیں آج قیدن بن کے گزر رہی نوجوانوں قافلہ گزریا وقت قلت پیش نظر عرض کرا رستے چنائی کے جنگل آیا تے رات نو اینا یزیدیہ نے قیام جنگل چ کرنا سی خولی یزید دا فوجی سی ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے نال ہی میرا گاؤں ہے اجازت دے میں تے آج میں رات اپنے گاؤں گزارا ہاں سفر دی تھکاوٹ بھی تو جائے گی میں اپنے بچوں بھی مل آواں تے انج کر امام حسین دا سر مینوں دے دے میں رات نو سنبھال کے رکھاں گا ابن سعد نے بھی سوچا چلو امام حسین دے سر دی حفاظت ہو جائے گی یزید کے دربار تک لے کے جانے انہیں خولی نو امام حسین دا سر اقدس دے دیتا خولی جدو گھر پہنچا تے ادھی رات دا ویلا سی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے تندور چ امام حسین دا سر رکھ دیتا ڈھکن بند کر کے جا کے کمرے چ لیٹ گیا خولی دی بیوی تہجد گزار تی بڑی عبادت گزارا انہوں سی وہ تہجد دی نماز پڑھن اٹھی تے انہیں ویکھا کہ تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے تندور رات نو بجھا کے لیٹی سکتے یہ شولے کیوں نکل رہے وہ دوڑ
کے آئی نا تے انہیں جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا اے شولے نہیں حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیاں نکل دیا انہیں ویکھیا تندور دے اندر ایک دنیا بعد تے 4 عورتاں سر امام حسین دا سر گودی چ رکھ کے تے رو رہی ہیں تے زلفاں چ ریت کربلا دی تے خون صاف کر رہی ہیں عورت نے ویکھیا تے امام حسین نے دوڑ کے کمرے چ گئی تے خولی ستا سے انہیں تھپڑ ماریا خولی ہڑبڑا کے اٹھیا کہنے لگا منو کیوں مارنی ہے کہنے لگی لانتیا تو تے آکھیا سی مقام تے چلے آتے آ ویکھ نبی دا باغ اجاڑ کے آ گئے وے اے تے امام حسین نے کہنے لگا تو حسین تے میں ویکھیا کہ لوگ حجر اسود نو چومدے نے اچانک ایک سونی جی شکل والا کعبے چ داخل ہویا تے لوگ حجر اسود نو چھڑ کے تو دے قدم چومن لگ پے میں لوگاں نے پوچھیا لوگوں اے کون ہے جنوں لوگ پہ چومدے نے لوگ آکھیا تینوں نہیں پتا اے حسین نبی دا دوترا ہے میں پوچھا دی شان کی ہے انہاں آکھیا حجر اسود نو نبی نے 1-2 بار چومیا اے اوے جنوں نبی نے 8 سال چومیا کہنے لگی وے لانتی پیسے واسطے محمد دے دوترے نو شہید کیتے کہنے لگی اس حسین دی قدر پوچھنی ہے جا مکے تے مدینے جا کے پوچھا تو لانتیا حسین دا ایک وال اتار کے لے جاندا نا تے انہاں نے تینوں حسین دے ایک وال دے بدلے تول کے سونے تے چاندی دینے سن وے تو محمد دے دوترے نو شہید کرایا خولی دی بیوی دروازے وال ٹر پئی کہنے لگی جا اج تو بعد میرا تیرا رشتہ ہی کوئی نہیں میں قیامت نو تیری بیوی بن کے نہیں اٹھنا چاہتی سید زہرا نو کی منہ بکھاواں گی خولی رو کے بیوی دے پیچھے دوڑیا تے رستہ رو کے کہنے لگا اپنے بچیاں دا خیال تے کر کہنے لگی تینوں حسین دی دھی سکینہ دا خیال نہیں آیا میں تیرے بچیاں دا کی خیال کراں نوجوانوں میں کتابہ پڑھیا کہ خولی دی بیوی نے جا کے کدھر جنگلاں چ ڈیرے لا لے ساری زندگی حسین دے نام دیا تسبیحاں پڑھ کے انہیں گزار دیتی گرامی قدر خولی دی نہ دنیا رہی تے نہ دین رہا گھر بھی برباد ہو گیا آؤ لمبی گل نہیں کردا ابن زیاد دے دربار وچ جدوں امام علی مقام دا کوفے دے بازار دے اندر تے او دے دربار اندر سارے اقدس پیش کیتا گیا نا تے ابن زیاد ظالم نے اپنا پیر امام حسین دے چہرے تے رکھیا تے چہرے مقدس دے اوتے پاؤں رکھ کے نا تے اپنے درباریاں نو کہنے لگا کیسا ہے ایک کیسا ہے تکبر تے غرور نے ابن زیاد نے آکھیا ایک صحابی رسول بیٹھے سن اٹھ کے کھڑے ہو گئے فرمان لگے میں دساں کیسا ہے کہنے لگا دس آپ نے فرمایا جتھے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چومدیا ویکھے ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چہرہ چومدا ویکھے گرامی قدر حضرات پھر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو قیدی بنا کے دے ابن زیاد نے آکھیا انہوں نے یزید دے دربار چ ملک شام لے جو کتھے کوفہ کتھے دمشق پیدل سفر دوبارہ شروع ہو گیا رسول اللہ دیاں دیاں قیدن بن کے یزید دے دربار تک آئیاں رستے چ کی ہویا پھر کدے عرض کراں گا بس یزید دا دربار آیا یزید نے امام زین العابدین دے سامنے امام علی مقام دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی رسول بیٹھے تو اٹھ کے فرمان لگے نہ مارو ظالمہ انہاں ہونٹاں میں نبی نو چوم دیا ویکھے آئی یزید کہنے لگا تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دینے سن فرمایا میرا ادب کرنا تو دا کر دینے جڑا محمد زبان تے چوسے لے کے جوان ہو جائے گرامی قدر حضرات امام زین العابدین آپ وال بیکے تے کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا فرمایا کیویں کہنے لگا میں تخت تے بیٹھا او ویکھ تیرے باپ دا سر تھال وچ میرے سامنے اذان جمعہ دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر او چپ کیتا تے یزید نو فرمان لگیا تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے یزید کہنے لگا نانا تے تو ہاڈا ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہنے لگا کیوں فرمایا تو چاہتا سے اذان بند ہو جائے حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا مقصد ہار گئی تے حسین دا مقصد جت گئی جب تک مسجد جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا کہنے لگا چاندے کیو سیدو آپ نے فرمایا میرے باپ دا قاتل میرے حوالے کر کہنے لگا دوسری شرط فرمایا کل جمعہ دا خطبہ دمشق دے مسجد چ میں دیواں گا انہیں کہا تیسری شرط فرمایا جتنی جلدی ہوندہ میں نے مدینے پہنچا دے یزید بھی چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان کے در بغاوت نہ ہو جے ملک دے اندر کہ میں امام حسین نو شہید کیتا وہ چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان باقی شرطہ تے پوریا نہ کر سکیا مگر امام زین العابدین نو جڑے نعمان بن بشیر دے ذریعے صحابی رسول
عورت آ کے سیدہ زینب دے قدم پکڑ لینی تے کہندی ہے سیدہ امام علی مقام کتھے نے؟ نوجوان آ کے امام زین العابدین دے قدم چوم کے کہندے نے ساڈے یار امام علی اکبر کتھے نے؟ بچے آ کے سیدہ سکینہ سلام اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہا دے بارے بچیاں مدینے دیاں آ کے پوچھ دیاں نے گرامی قدر حضرات سارے رو رہے سارے دی نگاہ اٹھی کہ او حضرت ام سلمہ حسین دی نانی اور جنہاں نو کربلا دی مٹی میرے نبی دے کے فرمایا سی کہ مینوں جبریل نے کربلا دی مٹی دیتی اے ام سلمہ تینوں میں دیون لگا اے شیشی سنبھال کے رکھی جس دن خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا سیدہ ام سلمہ نے ایک ہاتھ چو شیشی پکڑی ہے ایک ہاتھ چ حضرت بی بی سغرا دا ہاتھ پکڑے تے پردہ کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی زوجہ میری تیری ماں روحانی ماں ام المومنین ام سلمہ آ رہی ہیں حسین دی نانی آ رہی ہیں تے مدینے دے باہر کھلو کے فرما دیا حسین پترا جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دے نانا پہ بلان دے نہیں جلدی مدینے آ جا اس ویلے سیدہ زینب تے زین العابدین رو رو کے مدینے والے نے واقعہ کربلا سنایا آ کے رسول اللہ دی قبر تے لیٹ گئے تے واقعہ کربلا سنایا اور 1500 سال بعد واقعہ کربلا سن کے ساڈا آ حال ہوندے تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا ہوئے گا میری ملت دے نوجوانوں اللہ تعالیٰ دی بارگاہ چ آخر تے دعا گو اللہ تہاڈی حاضری قبول